اللہ نے فرمایا انشکر لی والی والدیک، اللہ نے فرمایا کہ اللہ دا بھی شکر ادا کرو اور اپنے والدین دا بھی شکر ادا کرو۔ میرے وال توجہ رکھو بھائی تسی، میں تواڈے واسطے آیا۔ اللہ فرمایا کہ اللہ دا بھی شکر ادا کرو، نال ہی فرمایا کہ ماپیاں دا بھی، یعنی کہ اپنے والدین دا بھی شکر ادا کرو۔ اللہ کریم نے قرآن مجید دے اندر جتھے جتھے والدین دا ذکر فرمایا، زیادہ تر اللہ کریم نے اسی طرح پہلے اپنا ذکر کیتا تے پھر ماپیاں دا کیتا۔ آؤ عرض کریے یا اللہ ذکر تو والدین دا کرنا ہے، مگر تسی پہلے اپنی گل کر دیو تے بعد جو ماپیاں دی کر دیو۔ جتھے ماپیاں دا ذکر ہے پہلے تو آڈا ہی ذکر ہے یا اللہ۔ عرض کیتی یا اللہ بیچ راز کیے تے وجہ کیے، پہلے تو آڈا ذکر ہے تے بعد جو ماپیاں دا۔ تو اللہ کریم نے دسیا کہ دنیا والیوں میں یہی دسنا چاہنا کہ اللہ دے شکر تو بعد تے اللہ دی عبادت تو بعد جڑا سب تو ضروری کام ہے وہ والدین الحسن سلوک ہے تے ماپیاں دا شکریہ ادا کرنا ہے۔ جے تسی سبحان اللہ فرماؤ تے میرا جی کردا میں قرآن دیا چند آیتاں پڑھاں تاکہ برکت بھی مزید ہو جائے تے میں سمجھا کے جاواں کہ اللہ کریم نے کتھے کتھے ماپیاں دا ذکر کیتا مگر پہلے اپنی گل کیتی۔ ایک بار سارے بولو میں قرآن پڑھا گا، سنیے قرآن اللہ کریم نے والدین دا ذکر کیتا۔ خالق کائنات نے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ دوسری قرآن مجید دی آیات بینات بھی سنے جاؤ۔ اللہ نے فرمایا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ آؤ میں قرآن پڑھ کے دسائیں اللہ کریم نے ماپیاں دا ذکر کیتا، فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ آؤ قرآن مجید کی چوتھی آیت پاک بھی سنا ہو جاواں، فرمایا انشکر لی وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ۔ میں چار قرآن مجید دی آیتاں پڑھیاں، اللہ نے پہلے ذکر اپنا کیتا تے بعد جو ماپیاں دا کیتا۔ اللہ فرمایا عبادت اللہ دی کرے آجے، عبادت اللہ دی کرے آجے، اللہ تو علاوہ کسی دی بندگی نہیں کرنی۔ تے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اللہ دی عبادت تو بعد جڑا سب تو ضروری کام ہے اپنے ابو دا بھی خیال کریں تے اپنی اماں دا بھی دھیان رکھیں۔ اللہ کریم نو انہیں فکر بھی ہے۔ اللہ بار بار تینوں تے منوں کہہ رہا کہ وڈیریاں دا دھیان رکھ تے انہاں دا خیال کر۔ عرض کی دی یا اللہ تیرا تے شکر ادا کرنے ہیں، ہر ویلے ساڑھے لباں تے رہندا ہے کہ اللہ دا بڑا شکر ہے۔ اللہ فرماندا کدی کدی اے بھی آکھیا کر کہ میرے ماپیاں دا بھی شکر ہے۔ عرض کی دی یا اللہ وجہ کی ہے تیرا تے شکر ادا کریے، تو تے پیدا کیتا ہے۔ عرض کی دی یا اللہ تیرا تے شکر ادا کرنا پینا ہے کیونکہ تو سانو رزق ادا کیتا ہے۔ عرض کی دی یا اللہ تو تے پیدا کرنے والا رب العالمین ہے۔ عرض کی دی یا اللہ تو تے رزق دینے والا رب العالمین ہے، تیرا تے شکر ادا کریے، داسی نہ ماپیاں دا کیوں کرنا پینے۔ اللہ نے فرمایا دنیا والے ہو انہاں وڈیریاں دا شکر ادا کرنا پینے۔ یا اللہ وجہ کیے اللہ نے فرمایا دنیا والے ہو پیدا میں ہی کیتا ہے۔ اللہ نے فرمایا میں سارے جہانوں نو بناؤن والا رب العالمین ہوں۔ اللہ نے فرمایا میں آدم علیہ السلام نو بھی پیدا کیتا مگر آدم دی ماں کوئی نہیں، آدم دا باپ بھی کوئی نہیں۔ آدم علیہ السلام نو بغیر ماں تے بغیر باپ دے پیدا کیتا۔ اللہ نے فرمایا میں اپنے نبی عیسیٰ نو بھی پیدا کیتا، عیسیٰ دا باپ بھی کوئی نہیں،
عیسیٰ نبی نو موت دے جسم اطہر وچ پیدا کر دیتا بغیر باپ دے عیسیٰ علیہ السلام دنیا تے آگئے اللہ فرماتا میں دفنا چاہنا میں انج بھی کر سکنا میں قدرت بھی رکھنا مگر میں تیری وری انج نہیں کیتا جدو تیرا دنیا تیوں دا ویلائیں ہویا تینوں تیری موت باپ دے وسیلے دے نال دنیا تے بھیجے آؤ تیرے باپ نے تیرے واسطے بڑیاں کمائیاں کی دیاں تیری ماں نے تینوں جنم دین لگے بڑی تکلیف برداشت کی تھی اللہ فرماتا ہے پھر انہاں دا بھی شکریہ ادا کر خالق میں و رازق بھی میں وہاں فرمایا واللہ خیر الرازقین اللہ نے فرمایا بہترین رزق دین والا میں رب العالمین میں تے پچھلیاں امتاں نو بھی رزق عطا کیتا انہاں نو پکے پکائے کھانیاں سمانا تو بھیجے انہاں نو پکا پکایا منو سلوہ عطا کیتا اللہ فرماندا میں تانوں بھی دے سکنا مگر تیری وری انج نہیں کیتا جدوں تو اپنی امی دی گودی چ آ جائے تینوں تیری ماں دا دودھ پلا پلا کے جوان کراؤ تینوں تیرے باپ دی کمائی کھلا کھلا کے جوان کراؤ اللہ فرماندا میں دسنا چاہنا پیدا اللہ نے کیتا ہے پیدا ماپیاں دے وسیلے نال کیتا ہے رزق اللہ نے دیتا ہے رزق ماپیاں دے وسیلے دے نال دیتا ہے اللہ فرماندا بندیا پھر تیرا کی جاندا ہے جتھے اللہ دا شکر ادا کرنے نال ماپیاں دا بھی کریدا جتھے اللہ دا شکر ادا کرنا اللہ فرماندا اپنے والدین دا بھی شکر ادا کر تینوں انہاں دا شکر ادا کرنا پینا ہے عرض کی دیجئے اللہ جنہ شکر ماپیاں دے ہو جائیے اللہ فرماندا پھر لاکھ اللہ دا شکر ادا کرو جے والدین دے نہ شکرے ہو اللہ فرماندا میں اپنا شکر قبول نہیں کروں گا جے اپنی ماں تے اپنے باپ دے بے ادب ہو گئے نہ شکرے ہو گئے اللہ فرماندا پھر تیری گل نہیں بننی اللہ فرماندا تانوں کلیاں نو نہیں پچھڑیاں امتانوں بھی اللہ نے یہی فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا تُسی بھی اپنے ماپیاں تے احسان کرو تُسی بھی اپنے ماپیاں دے نال پیار تے حسن سلوک کرو ایک گل میرا جی کردا پچھڑیاں امتاں دی سناؤں میرا سفر ویکھو تے اپنی سبحان اللہ ویکھو میں تے پہلے تعارف کرایا کہ حاجی اللہ رحم صاحب بیٹھے نے ساڑی برادری دے فخر بھائی آسف بھائی تے ماشاءاللہ ملک نعیم صاحب آئے نے انہاں دے میرے بڑے پائے نہ چوکھا تعلق ہے اللہ کریم انہاں دے والدین دے درجات دی بلندی فرمائے رستے چ بھی گلاں کر رہے سان انہاں دے امی جان دنیا تو گئیاں تے ختم چہلم تے تسی سارے تشریف فرما سو بعد وچ انہاں دے ابا جان دا انتقال ہو گیا اوتھے بھی میرا خطاب سی تسی نہ بولے سبحان اللہ انہاں فون کر کے میرے بھائی نو کہنا کہ شدرے آئے سن پرونے تے حافظ جی نے انہاں سبحان اللہ کھلایا تو جدوں حافظ جی انہاں دے پنڈ گئے نے تے بندے انہاں کولوں بولے ہی نہیں سبحان اللہ ودی نو ستے خیرہ نہیں اونچا بولو سارے سبحان اللہ پچھڑیاں امتاں وچ بھی جنہاں نے ماپیاں نال حسن سلوک کیتا بیڑا انہاں دا ہی تار ہے امت مصطفیٰ وچوں تسی ولیاں دی سیرت پھرول کے ویکھ لو جاگتے نہ اونا دا ہی باقی ہے جنہاں نے اپنے ماپیاں کو دعا لئی ہے میں اگر ایک دا تذکرہ کروں تو وقت درکار ختم ہے چہلم شریف دی محفل اس بات دی متعمل نہیں کہ لمبی تقریر کی جائے پچھلیاں امتاں جو ایک تذکرہ سنو تھے ایک تذکرہ امت مصطفیٰ وچوں حضرت مولا عبد الرحمن صفوری رحمت اللہ تعالی علیہ فرماندے نے کہ ایک دن اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام او نبی سلیمان جنہاں دا تخت ہوا چڑے ہوا بھی آنکھیں لگے تے جانور بھی آپ دے آنکھیں لگن تے جنات بھی آپ دے بولی سمجھن اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام ایک دن تخت تے بیٹھے تے ہوا نو حکم فرمایا کہ تخت اڑا تے فلان جگہ تے لے چل تخت اڑ پیا تصور دی دنیا جو سوچو کی عالم ہوئے گا کہ اللہ دے نبی تخت بیٹھے نے تے تخت دنیا تے اڑدا پھر دے کی عالم ہوئے گا حضرت سلیمان تخت تے بیٹھے تے ہوا تخت لے کے نہ تے اڑدی پھر رہی سمندر دے اوپروں پانی دے اوپروں گزر ہویا تے اللہ دے نبی سلیمان نے زمین وال پانی وال سمندر تے دریا وال ویکھیا
عجیب و غریب لہراں نا سمندر دیاں تہواں چوں نکل کے تے اڑ کے تے باہر ڈگ رہیاں کنارے تے. اللہ دے نبی نے تخت تے بیٹھ کے بڑے حیران ہوئے کہ یہ لہراں نوں کی ہو گیا, اس سمندر چوں باہر آ رہیاں نے. ہوا نو فرمان لگے کہ ہوائے میرا تخت سمندر دے کنارے سجا, میں دیکھاں تے صحیح کہ معاملہ کیے. اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام دا حکم ہویا, تخت ہوا نے دریا دے کنارے سجا دیتا. اللہ دے نبی سلیمان علیہ السلام نے جنہ دے سردار نو بلایا, فرمایا تو قوم جنہ دی سردار, جنات دی قوم دا تو سردار ہے, جلدی کر دریا چ چھلانگ مار تے ویکھ کے آ لہراں کیوں پیاں باہر نکل دیاں نے, وجہ کی ہے, معاملہ کی ہے. جنہ دے سردار نے چھلانگ ماری تے بڑی دیر لگا کے بعد واپس آیا نا, آ کے ہاتھ جوڑ کے کہنے لگا نبی اللہ, جتھوں لہراں پیاں نکل دیاں سن میں اوتھے تک اجے بھی نہیں پہنچ سکیا تے میں پہنچ بھی نہیں سکدا, کیونکہ میری طاقت اتنی نہیں ہے کہ میں اوتھے جاواں جتھوں لہراں پیاں نکل دیاں نے. سلیمان فرمان لگے پھر کی کہنا ہے, کہنے لگا جی حضور میں نے معاف کرو, کسے ہور دی ڈیوٹی لگاؤ, میں نہیں جا سکتا. اللہ دے نبی نے جنات دے سردار دی معذرت قبول فرمائی, فرمایا نہیں جا سکتا تے چل بہ جا, بیٹھ جا. او بہ گیا. ہن جتھے جنہ دا سردار ہی نہیں جا سکتا اوتھے کون جاوے یار, مگر ایک ہے جڑا جاوے. آپ نے جنہ والوں چہرہ مبارک پھیریا تے انساناں وال ویکھیا, اوتھے کون بیٹھا ہے جڑا جاوے, ایک بیٹھا ہے جڑا آصف بن برخیہ جدا نام ہے, جڑا سلیمان علیہ السلام دی خالاں دا پتر بھی لگدا ہے, آپ دی امت دا وزیر بھی ہے, آپ دی قوم وچوں ولی بھی ہے, مگر سلیمان دا امتی ہے تے آپ دا غلام ہے. بلا تشبیہ سمجھاواں تے اے جنہ والوں ویکھدیاں جدوں انساناں وال ویکھیا, جدوں آصف تے نگاہ پئی نا, سلیمان علیہ السلام تخت تے بیٹھے, جنہ دے سردار نو منہ بول کے فرمایا سی کہ چھلانگ مار تے ویکھ کے آ لہراں کیوں تے کتھوں پیاں نکل دیاں نے. ادھر جدوں ولی کامل بل ویکھیا تے اللہ دے نبی منہ بھی نہیں بولے. توجہ ہے نا ماشاءاللہ. اجے میں چیک کر رہا کہ تساں تقریر کیویں دی سننی ہے, گھنٹہ ڈیڑھ میرا چیکنگ دا ہوندا بھائی, کئی بندیاں دا رنگ اڑ گئے, پر نہیں بھائی میں بندہ نو پھر بھی آن جگہ رہنا چاہیے. جدو انساناں وال ویکھیا تے آصف وال ویکھیا نا نبی سلیمان نے, تے منہ نہیں بولے کہ تو چھلانگ مار تیری باری ہے, نا انج ویکھیا گردن دا بلا تشبیہ سمجھاواں تے اشارہ کیتا. آصف بن برخیہ نے جدوں اپنے مرشد کامل تے اللہ دے نبی سلیمان وال ویکھیا نا تے انہاں نے مینوں اشارہ کیتا ہے, انہیں اپنی جگہ چھڈی تے اٹھ کے نا تے ٹورے جا کے نا تے دریا تے سمندر وچ چھال مار دتی. سارے لوگ ویکھ کے حیران ہو گئے. انہیں نہیں عرض کی تھی حضور جنہ دا سردار میرے سامنے کہہ گیا ہے کہ میں نہیں جا سکتا, تے نبی اللہ جتھے جن نہیں جا سکتے, میں تے بندہ تے انسان میں کی میں جاواں. انہیں نہیں عرض کی تھی حضور میں کو ڈوب کے مرنا ہے. آصف بن برخیہ دا ایمان تے عقیدہ اے سی کہ جدو مرشد چھال پہ مرواندا ہے تو پھر ڈوبن بھی نہیں نہ دیندا, او کدو ڈوبن دیندا. یا ماشاءاللہ لے چلا کسے بابے دے دربار تے بولو. میں بزرگاں نو کدے نہیں آکھیا تسی بولو, نوجوانوں تساں تے بولو سبحان اللہ. خواجہ غلام فرید دا ترجمہ جو فرماندے نے, عملہ والے اے لنگ پار گئے, پر بے عملے تے کھاندے. عملہ والے لنگ پار گئے, پر بے عملے تے کھاندے. غلام فریدا تو بن نہیں دے ہندے کامل پیر جنہ دے, ایک
بار مل کے میرے نال پڑھو غلام فریدا ڈبن نہیں دے ہوندے کامل پیر جنا دے غلام فریدا ڈبن نہیں دے ہوندے کامل پیر جنا دے غلام فریدا ڈبن نہیں دیندے غلام فریدا نہیں ڈبن دیندے ہوندے کامل پیر جنا دے انہیں چھلانگ انہیں چھلانگ مار دیتی تے ڈبیا بھی نہیں عقیدہ سی نا کدوں بابے ڈبن دیں دے رہے باہر آ کے عرض کی تھی حضور جتھوں لہنا پہیاں نکل دیا نا میں اتھوں تک ہو کے آ گیا تو انہوں ہورے سمجھ نہیں آئی جنہ دا سردار کہندا سی کہ میں اتھے نہیں جا سکدا آصف کہنے لگا میں اتھوں ہو آیا جتھے جن بھی نہیں جا سکدا کہنے لگا نبی اللہ میں بے کی آیا اتھے بہت بڑا سفید رنگ دا موتی دا محل اس ساریاں لہنا اس موتی دے محل دے بچوں پہیاں نکل دیا اللہ دے نبی سلیمان علیہ السلام نے جنہ دے سردار کو فرمایا کہ تو سارے جن نال لے جا میرے آصف بن برخیہ دے پیچھے پیچھے چلے جاؤ اس موتی دے محل نو ایک بار کنارے تے لکے آؤ میں دیکھنا چاہنا کہ وہ دے بیچ کی ہے ساری جنہ دی قوم نال گئی تھے آصف بن برخیہ اس موتی دے محل نو لے کے تے کنارے تے آ گئے موتی بار آ گیا سلیمان علیہ السلام نے اللہ دی بارگاہ چ ڈائریکٹ رابطہ کیتا عرض کیتی یا اللہ میں تیرا نبی ہاں میں دیکھنا چاہنا اے دے وچ کی ہے ایڈا سونا موتی تے اے دے وچ کی رکھیا ہے دعا کیتی موتی دے دو ٹکرے ہو گئے وچ بہت بڑا عالیشان محل سی بنگلہ سی کوٹھی سی او دا دروازہ کھل گیا اللہ دے نبی فرماندے نے میں جدوں پہلا قدم اس بنگلے چ تے کوٹھی چ تے محل چ رکھیا نا تے میں ویکھ کے حیران رہ گیا بہت عالیشان محل ہے سامنے تخت ایک سونا جا نوجوان بیٹھا ہے انہیں اکھیاں بند کیتیاں نے تے اللہ ہو پیا کر دے سلیمان علیہ السلام ٹورے ٹورے خرامہ ٹورے او دے قریب آکے نا تے نوجوان نو فرماون لگے نوجوانہ السلام علیکم ورحمت اللہ انہیں اکھیاں انج کر کے کھولیاں تے نبی دی آواز سنی نا انہیں جدو نبی دا چہرہ بیکھیا تے نوجوان اٹھ کے کھڑا ہو گیا کیونکہ ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں اٹھ کے کہنے لگا نبی اللہ تسی ایتھے آ کے بیٹھو تشریف رکھو اللہ دے نبی فرما دے میں بیٹھ گیا مگر میں نے خیال آیا انہوں کیویں پتا کہ میں نبی ہاں انہیں آکھیا کہ نبی اللہ ایتھے بیٹھو انہوں کیویں پتا کہ میں نبی ہاں میں تے انہوں ملیا پہلی بار فرما دے میں دل چ سوچیا کہ انہوں کنے دسیا کہ میں نبی ہاں نوجوان میں نے ویکھ کے کہنے لگا نبی اللہ کی دل چ سوچ دیو کہ مینوں کنے دسیا تسی نبی ہو یہ بڑے تھوڑے لوگ سمجھے نا جو میں آکھیا فرمان لگے میں دل چ سوچیا کہ اینو کنے دسیا کہ میں نبی ہاں اجے دل چ سوچیا تے نوجوان کہنے لگا نبی اللہ کی پہ سوچ دے ہو کہ منو کنے دسیا تسی نبی ہو الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ کہہ کہ نبی پاک نے دسیا کہ مومن دی فراست تو ڈر دے ریا کرو تسی آنکھ دے نور نال ویکھ دیو اور رب دے نور نال ویکھ دے اجے بھی جو نہیں سمجھ آئی تو کلیہ میرے کو ہے میں برت کے جاواں گا انشاءاللہ تو انہوں سمجھا کے جاواں گا حضرت سخی سلطان باہور رحمت اللہ تعالی نے اسے آنکھ دا ذکر فرمایا جنہوں لگتا ہے نا کہ میں بچپن تو نبی پاک دے صدقیاں تے پلیاں او اچھا بولے سبحان اللہ جنہوں اے بھی لگتا ہے کہ میری ماں نے حضور بھی آل دے صدقیاں تے بھی پالے یوں بھی بولے سبحان اللہ پیرے باہویں دا ترجمہ فرما دینے دل دریا
سمندے روٹوں گے تے کون دلا دیا جانے بچئی بیڑے او بچئی جھیڑے تے بچئی بنجے مہانے چودہ طبقے بھی دل دے اندر رب تمبو وانگنے پانے جم جم جیوے میرا مرے شد باؤ ہو جگ جگ جیوے او سادہ مرے شد باؤ اپنے اپنے مرشد کریم دا تصور دل وچ رکھ کے ہو سکے تے میرے نال پڑھو کہ جم جم جیوے او میرا مرے شزبا ہو اے جگ جگ جیوے او سادہ مرے شزبا ہو جیڑا دل دی رمز پچھانے ہو جم جم جیوے مرشد باہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری جم جم جیوے مرشد باہو جڑا دل دی رمز پچھانے ہو مگر اوتھے معاملہ ہو رہے اوتھے سلیمان نبی ہے تے نوجوان کسے نبی دا امتی ہے گرامی قدر حضرات بس جڑی میں ہون تو آنو گال سمجھانا چاہنا میں اسے پینڈے تو آنو لے کے آگیا اللہ دے نبی فرمان لگے ایتھے قدوں دا بیٹھا ہے اور نوجوان کہنے لگے جی اللہ دے نبی ابراہیم دا امتی سان تے 2000 تو زیادہ سال ہو گئے نے فرمان لگے کھانا کی ہے تے پینا کی ہے پیاس نہیں لگ دی بھوک نہیں لگ دی عرض کی تھی اللہ سونے نبی اللہ بھوک لگے تے ایتھے ایک بیل بوٹا لگ دائی او دا ایک پھل کھا لما تے میں نو کائنات دے سارے ذائقے لب جبے پیاس لگے تے ایتھے پانی دا چشمہ چل دائے 2 گھٹ پانی پی لما میں نو پانی دا ذائقہ تے لب دائے نال دودھ دا ذائقہ تے نال شہد دا ذائقہ بھی لب دائے تے 2000 تے تقریباً 9 سال تو اوتھے ہی بیٹھا ہون میری یہ گلہ توجہ نہ سنیا جی اللہ دے نبی سلیمان فرمان لگے نوجوانا دسیں اللہ نو کی میں راضی کر لے آئی دسیں اللہ کو لوئے مقام کی میں لینے 2000 سال تو بھی زیادہ سالے ہوگے تو تے ڈوب دائی نہیں تو مرے آئی نہیں دسیں اللہ نے تینوں شانہ کی میں دیتیاں ہونے 10 کنے کو سجدے کر دارے آشیں 10 اللہ دا کی میں عبادت کر کے مقام لینے 10 کنیاں کو نمازاں پڑھ لیانے 10 کنیاں کو تسبیحاں پڑھ دارے آئیں نوجوانوں بھائی اللہ رکھا دے بزرگاں دے ختم سے ہونے والے ہو اس نوجوان نے سنیا نبی دے قدمانوں جفا مارے آؤ تے رو کی عرض کی دی سنیا نہ میریاں نمازاں دا کمال سی نہ میرے سجدیاں دا کمال سی نہ میرے راتاں دے جگراتیاں دا کمال سی نہ میریاں تسبیحاں دا کمال سی فرمایا 10 شانہ کتھوں لے لیاں عرض کی دی سنیا کمال میرا کوئی نہیں بس جدو میں جوان ہویا میری بڑیری ماں تے میرا باپ بیمار ہو گئے میں کچھ نہیں کیتا بس اپنے ماپیاں دی خدمتی کر لا رہا میں
کچھ نہیں کیتا اپنے ماپیاں دی بس خدمت ہی کردا رہیا ہوں عرض کی سونیا اے دنیا چلو چلی دا میلا جے ایک دن میری ماں بڑی بیمار ہو گئی میری ماں نے جاندی واری مینوں سینے دے نال لگایا آخری ساں میری ماں نو آ گئے میں اپنی ماں نو جفا ماریا میری ماں کہنے لگی یا اللہ میں ٹر چلیاں ربا میں اپنے پتر تے بڑی راضی ہوں آخری دعا کر چلیاں قبول کر لئی ربا میری آخری دعا ہے میرے بعد میرے پتر نو لمبی زندگی دیویں میرے بعد میرے پتر نو نیکیاں والی زندگی دیویں آئی ماں نے دعا کی جیتے ماں مر گئی سونے ماں نو کفن دفن کر کے گھر آیا ماں دے بغیر جی نہیں لگدا مگر میرے بابے نے مینوں بڑا پیار کرنا سونے میں اپنی ماں والا پیار بھی ابو کو لینا اپنے باپ والا پیار بھی اپنے ابو کو لے لینا کم سونے ایک دن یہ بھی ویلایا گیا میرا باپ بھی بیمار ہو گیا جاندی واری میرے باپ نے بھی مینوں آواز ماری رو کے کہنے لگا سونے یہ دنیا چلو چلی دا میلا ہے ایک دن میرے بابا جب آخری ویلا آ گیا جاندی بری میرے باپ نے مینوں سینے دے نال لگایا تے میرا ابا کہنے لگا پترا آ جا وے تو تے ماں کولوں بڑیاں دعاواں لئیاں نے جاندی بری اپنے باپ کولوں دعا لے لے عرض کی دی سونے میں دوڑ کے اپنے ابو نو جفا ماریا میرے بابا نے مینوں سینے نہ لگایا میرے بابا نے دعا لئی ہاتھ چک دے میرا باپ کہنے لگا یا اللہ انہیں اپنی ماں بھی بڑی راضی رکھی سی اپنی ماں دے بعد میری بھی بڑی خدمت کردا رہا ہے سونیا میں دعا کرنا اج تو بعد جے میرے پتر نے یتیم ہو ہی جانا ہوئے لوگاں نے کہنا یتیم پیا جاندا جے آ ویکھو یتیم پیا جاندا جے میاں صاحب فرماندے نے روگاں وچوں اے روگ جڑا جس دا نام یتیمی او کنڈ والا کے لنگ جاندے نے رشتہ دار قریبی روگاں وچوں روگ ڈاڈا جس دا نام یتیمی یتیمی انہوں پوچھو جڑا یتیم ہو گئے یتیمی کنوں کہندے نے بات بکھری تو بس بکھر جائے گی میں ہولی ہولی ختم شریف والے پینڈے بھی پہنا ہے عرض کی تھی نبی اللہ میرے بابا نے میں نے جانتی بری سینے نہ لگایا ختم تے آن والے ٹور سارے آنے جانا مگر دعا کریا جائے اللہ بڑے آنو بڑی زندگی دے وے انہاں دے بغیر زندگیاں دا مقصد ختم ہو جاتا ہے عرض کی تھی سونے میں اپنے بابا دے سینے تے لیٹے آتے میرے بابا نے میں نے جانتی بری جفا ماریا میرے بابا نے دعا لی ہاتھ کہنے لگے ربا میں اپنے بچے تے بڑا راضی چلے ایدی ماں نے دعا کی تیسی لمبی زندگی ہوئے میں دا باپ دعا کرنا کہ میرا پتر ساری زندگی اوتھے گزارے جتھے کدی شیطان بھی نہ جا سکے میرے پتر نو مندی چنگی گل سمجھان والا باپ تے مر چلے اوتھے زندگی گزارے جتھے ساری زندگی شیطان نہ جائے میرے پتر نو گناہگار نہ کر سکے صدقے جامائیں اس ماں دی دعا تو صدقے جامائیں اس بابے دی دعا تو جان لگیاں بھی اولاد دی فکر ہے کہ میرے بعد میرے پتران دا کی بنے گا عرض کی تھی نبی اللہ جان دی باری میرے ابو نے منوں دعا دیتی یا اللہ میرے پتر شیطان تو دور رکھنا ہوئی میرے پتر دا اوتھے گھر بناویں جتھے کدی شیطان بھی نہ جا سکے عرض کی تھی سونیا میرے باپ نے مینوں دعا دیتی
آخری ہچکی میرے باپ نو آ گئی میرے باپ دیاں اکھیاں تارے لگ گئیاں جاندی باری میرے باپ نے دعاواں دتیاں میرے باپ دی روح پرواز کر گئی عرض کی دی سونیا میں یتیم ہو گیا سا میرا باپ مینوں چھڈ کے ٹر گیا میری ماں پہلے ہی کوئی نہیں اج میرا باپ بھی مینوں چھڈ کے چلا گیا سونیا میری ماں بھی کوئی نہیں باپ بھی کوئی نہیں میرے بیڑے دیاں رونقاں مک گئیاں میری زندگی وچوں برکتاں اڈ گئیاں میاں صاحب فرماندے نے ماں مرے ماں مرے تے مک جانا پیکے پیر مرن بیڑا بیلا اے باپ مرے جے محمد بیٹھا پھر مک جاندہ جے میلا اے باپ مرے جے محمد ویشا پھر مک جاندہ جے میلا وہ نوجوان کہنے لگا نبی اللہ میرا باپ بھی ٹر گیا میں چیخا مار مار کے روندا رہا مینوں چپ کرانا والا دنیا تے کوئی نہیں میاں صاحب فرماندے نے لگیاں والے لگیاں والے وہ چپ نہیں کر دے دئیے لکھ دلا سے وہ ٹر گئے یار بچھوڑا پا کے ہونا چاہیے کیڑے پاچھے اے ٹر گئے یار بچھوڑا پا کے ہونا چاہیے کیڑے پاچھے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ لگیاں والے چپ نہیں کر دے جنہوں کو دکھ لگا ہوگا نا دکھیے دی گل دکھیا جانے سکھیے نو کی خبرہ یہ دکھ پوچھنا جائے تے میرے بھائی ملک نعیم صاحب کو لو پوچھو جنہ دی ماں بھی ٹر گئی تے پھر باپ بھی ٹر گیا یہ دکھ پوچھنا ہے تے میرے کو لو پوچھ لو دکھیے دی گل دکھیا جانے سکھیے نو کی خبرہ نوجوانوں جنہ دے والدین حیات نے میری گلاں انہاں واسطے زیادہ ضروری نہیں اج اپنے ماپیاں دی قدر کر لو انہاں ٹر جانا ہے نوجوان نے ساری گل سنائی تے کہنے لگا حضور امی دی بھی دعا سی تے ابو دی بھی دعا سی جدہ جی کردہ ہے ماپے دعا دے نو بولے سبحان اللہ امی نے بھی دعا دیتی تے منو میرے ابو نے بھی دعا دیتی تے دیکھو بھی صدیاں گزر گئیں میں محال دے اندر موجان چ بیٹھا اللہ دے نبی سلیمان فرمان لگے تو کدے ڈوبیا نہیں تیرے گھر کدے پانی نہیں آیا تے نوجوان کہنے لگا حضور آپ ہی تے کہن دیو جتھے ماپیاں دی دعا آ جائے او یار بولو گرمی صاحب چھانجی یہ سارے واسطے جتھے ماپیاں دی دعا آ جائے اتھے چڑے پانی بھی لاتھ جاندے نے تے منو میری ماں دی دعا ملی ہے تے میرے باپ دی دعا ملی میں دو گلاں سنانیاں سن ایک گل پچھلیاں امتاں دی مکمل ہو گئی آؤ ایک مختصر گل امت مصطفیٰ بھی جو سناما اس واسطے واقعات سنا رہے ہیں کہ شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات ایڈی برادری آئیے اللہ نہ کرے کوئی اپنے ابو دا نا فرمان ہوئے اللہ نہ کرے اپنی اماں دا بے ادب کو بیٹھا ہوئے چلو یار کو میرے ٹوٹے پھوٹے الفاظ سن کے جا کے امی منا لوے ابو راضی کر لوے شیخ برادری دا تے مول پہ آ جائے گا نا محفل کرا
बाबा जी कोई एक जाके अमल कर दे, एक ही कोई जाके अपनी मां राजी कर दे, मुल पै जाएगा। अल्लाह रखा भाई ने बड़े अज नौजवान कहते हैं अब्बा जी चुप करो, तुहानू किसी गल का नहीं पता है ना। घर जाके पूछी अम्मी जो मैं बचपन च बोलिया सा तुहाडे ते की खुशी दा आलम गुजरिया सी। तेरी मां कहे कि जो तू पहली मरतबा अम्मा या अब्बा आख्या सी ते तेरे अबू ने पूरे पिंड च मिठाई वंडी सी। तू पहली मरतबा बोलिया ते मैं अपनी अम्मी नू अपने पेके फोन करके दसे अम्मा मेरा पुत्र बोले। पुत्र तू पहली गल कीती सी ते तेरे बाप ने पूरी बरादरी च मुबारक लईयां ते दित्तियां कि मेरा पुत्र बोले, सदके उतारे। जिस बाप ने बोलना सिखाया, जिस बाप ने टुरना सिखाया, जिन्हें मोटियां ते चौके तेन पेड़ दी गलियां च सैरा कराइया बचपन च, अज बाप बेवकूफ हो गया ते तू समझदार हो गया। कदर नबी कोलों पुछ मां किनू कहंदे ने, बाप किनू कहंदे ने। हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने पिछली उम्रे, क्योंकि हज दे मौसम करीब आ गया, बाप नू पुत्रा नाल बड़ा प्यार होंदा है, पुत्रा नू भी अबू नाल प्यार होना चाहिए। हाँ अपनी औलाद सारे नू प्यारी होंदी है, अपने मापे भी प्यारे होने चाहिए। बाबा जी अपने बच्चों वास्ते नौजवान रोज नहीं तो एक दो दिन बाद कुछ ना कुछ लैके जाते ना, कोई फल, कोई खिलौना, कोई सूट, कोई जुत्ती, कोई कपड़ा। जदों असी तुसी छोटे सा ना ते असी सुबह अपने अबू नू कहना या तुसी कहना अब्बा जी शाम को मेरे लिए क्या लेके आओगे, ते बाबे ने कहना 10 पुत्र जो कहेंगा लेके आऊंगा। अबू जी फलां खिलौना लेके आना। अच्छा सारा दिन उस बच्चे नू इंतजार रहंदा सी कि मेरे अबू 8 बजे आवणगे ते मेरे वास्ते खिलौना लेके। अबू पहला कदम अपने दरवाजे च रखदा सी ते बच्चे अबू दे चेहरे वाल नहीं, अबू दे हाथ वाल वेखदे सन कि मेरा अबू मेरे वास्ते लेके आया कि नहीं लेके आया। कोई औलाद जवान हो जाए तो फिर मापियां दा भी जी करदा है कि कभी मेरा पुत्र अपने बच्चों वास्ते कुछ लेके आंदा, कभी मेरे वास्ते भी कुछ लेके आए। ओही वालिदैन कदी कदी तेरे चेहरे वाल वेखण तो बाद तेरे हाथ वाल भी वेखदे ने कि मेरा पुत्र अपने बच्चों वास्ते कुछ लेके आया, मेरे वास्ते भी कुछ लेके आया कि नहीं लेके आया। तो खुदा रा कदी मापियां कोल जाओ तो खाली ना जाया करो, उन्होंने वास्ते कुछ ना कुछ लेके जाया करो ना, टुर जाना है। इन्होंने परौने समझ के इन्हों का हया कर लो। इन्हों के चेहरे दियां झरियां वेख के, सफेद बाल वेख के, कमरा झुकियां वेख के, कमजोर जिसम वेख के समझ जाया करो कि ये हुण मेहमान ने, इन्हें टुर जाना है। इन्हों की कदर कर लो। कदर नबी कोलों पुछ मां किनू कहंदे ने। नौजवानों कौन है आंदे वाली एक दिन मक्कातुल मुकरमा दी गली च जा रहे, नबी पाक दा बिरादरी जो चाचा लगदा है ओदा नाम अबू जहल है। अबू जहल ने मेरे नबी नू देखिया, इन्हें जालिम ने पत्थर पकड़ के मेरे नबी पाक वाल सटिया, पत्थर आके मेरे नबी करीम दे सर मुबारक दे अंदर लग गया, नबी पाक दा सर फट गया। कौन है आंदे वाली दे सर एकदम विचों खून पिया निकलदा है। नबी पाक रोंदे रोंदे काबे वाला टुर पे, आके नबी पाक काबे दी दीवार न लग के रोई जा रहे, काबे दे पर्दे फड़ के रो रहे। मेरे नबी दी अम्मा भी कोई नहीं, नबी दा बाबा ही कोई नहीं। सारा दिन नबी पाक काबे दी दीवार न लग के रोंदे रहे। नबी पाक दा चाचा अमीर हमजा जिन्हें अजे कलमा नहीं सी पढ़िया, मगर प्यारी भतीजे दे नाल जग नालों वखरा कर दे। अमीर हमजा जंगल च शिकार करन गए, आप फरमाते ने मैं हिरनी का निशाना लिया, मैं तीर चलान लगा, अजे तीर नहीं चलाया। उस हिरनी ने मुड़ के हमजा वाल वेखिया ते हिरनी बोल के कह लगी अमीर हमजा मैनू क्यों मारना में, जा जा के मुहम्मद दे दुश्मनां नू मार। मैनू क्यों मारना, ओनू मार जिन्हां ने मुहम्मद रो पत्थर मारे है। हजरत अमीर हमजा फरमाते ने मैं हैरान हो गया, हुण ते जंगल दे जानवर भी गल्लां करदे ने।
امیر حمزہ فرماندے نے میں سواری دوڑائی گھرے آ گیا نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی ایک روایت چوندا نبی پاک دی پھوپھو حضرت صفیہ رون لگ پئیاں امیر حمزہ فرماندے نے باجی رونی کیوں ہے رو کے کہن لگے ویرا محمد انہیں چاچے نے پھر بھی ابو جہل نے میرے بھتیجے نے پتھر ماریا میں رونیوں دی ماں کوئی نہیں او دا باپ کوئی نہیں حضرت امیر حمزہ نے کھانا نہیں کھادا آپ نے بڑا جلال آیا ایک کمان لے کے ابو جہل دے دروازے تے آ گئے امیر حمزہ نے ابو جہل دا دروازہ کھڑکایا ابو جہل باہر آیا امیر حمزہ نے کمان ماری اس ظالم دا سر پھاڑ کے رکھ دیتا ابو جہل کہنے لگا حمزہ منو کیوں مارے آئی حمزہ کہنے لگا میرے بھتیجے نو کیوں مارے آئی دس میرے محمد نو کیوں مارے آئی امیر حمزہ ابو جہل کو نبی دا بدلہ لے کے کعبے وال ٹر پے آ کے ویکھیا نبی کریم نکری چ بیٹھے روئی جا رہے گوڈیاں چ سر لے آئے سر مبارک بھی پھٹیا ہے خون بھی پیا نکلدا ہے پتہ نہیں کدوں دے نبی پاک ایتھے ہی بیٹھ کے رو رہے چاچے نے دیکھیا چاچا بھی رون لگ پیا آ کے نبی پاک نو حمزہ نے جفا مارے آؤ تے رو کے کہنے لگا بھتیجیا چپ کر جا بھتیجیا میں تیرا چاچا تیرا بدلہ لے کے آ گیا رونا او ویکھ ابو جہل دا سر پھاڑے آیا چپ کر محمد میں تیرا بدلہ لے کے آ گیا راوی لکھدا میرے نبی پتہ نہیں کنے کو درداں نال رو رہے نبی نے چاچے دے بازو چھڑا دیتے فرمان لگے چھڑ دے اج میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدی میرے باپ عبداللہ یوندے اج کوئی مکے چ مینوں یتیم سمجھ کے پتھر نہ مار داؤ اج میرا باپ میرے بدلے لے کے آ جاندا اج میری ماں آمنہ یوندی سارا دن میں کلیاں بیٹھ کے نہ روندا میں اپنی ماں دی گودی چ سر رکھ کے رو لیندا میری ماں مینوں چپ کرا لیندی میرا باپ میرا بدلہ لے کے آ جاندا پر میں کی کراں میری اماں بھی کوئی نہیں اج میرا باپ بھی کوئی نہیں میاں صاحب فرماندے نے باپ مرے باپ مرے تے سر ننگا ہوندا ویر مرن کنڈ خالی اے ماں باج محمد بیشا کون کرے رکھوالی ماں باج محمد بیشا کون کرے رکھوالی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری حیدری نعرہ حیدری ہن بولو سبحان اللہ چلا دیو پکھا گل ختم ہو گئی باپ مرے سر ننگا ہو جائے ویر مرن کنڈ خالی ہو جائے انہاں دا قدر کرو منڈیو تسی بڑے چنگے ہو تہاڈی بولی بڑی میٹھی ہے میں اکثر دیہاتاں چ چونکہ میرا سارا 8-9 سال ہو گئے نے میری راتاں گڈی چ گزر رہیاں سفر چ دن گزر رہے الحمدللہ علی ذالک میں پاکستان دا ہو رہے کو شہر ہوئے جڑا نہ پھریا ہوئے رات بھی لاہور بہت بڑا پروگرام صبح 4 بجے تقریباً 3:30 بجے گھر رہے میں سوتا بھی نہیں ذمہ داری سے میں اکثر دیہاتاں کیونکہ اسے بھی دیہاتی ہوں میں پنڈا چ جاواں تے نوجواناں دی بولی ہوندی اوئے ابا
ਹੱਸਣ ਵਾਲੀ ਨਹੀਂ, ਰੋਣ ਵਾਲੀ ਗੱਲ ਹੈ। ਓਏ ਅੱਬਾ, ਓਏ ਅੱਮਾ, ਇਹ ਅੱਮਾ ਨਾ, ਇੰਜ ਨਹੀਂ। ਅੱਲਾ ਕਹਿੰਦਾ ਇਹਨਾਂ ਨਾਲ ਕਰੀਮ ਬੋਲੀ ਬੋਲ, ਇਹਨਾਂ ਨਾਲ ਮਿੱਠੀ ਬੋਲੀ ਬੋਲ, ਮਿੱਠੀ ਬੋਲੀ। ਚਲੋ ਜੀ इंशाअल्लाह। ਇਹਨਾਂ ਨਾਲ ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਹੈ ਮਿੱਠੀ ਬੋਲੀ ਬੋਲ, ਕਰੀਮ ਹੋ ਜਾ ਇਹਨਾਂ ਦੇ ਨਾਲ। ਮਾਂ ਬੁਲਾਵੇ ਤੇ ਇਹ ਨਾ ਆਖੀ ਹਾਂ ਮਾਂ, ਕहीं जी अम्मी जी। अबू बुलावे ते आख्या करो जी अबू जी। असी तरस गए हैं कि साडे घर विचों अबू रुखसत हो गए, तो हुण किनू अबू कहिए? 1.5 साल हो गया लफ्ज़ अबू रुखसत हो गया घर विचों। इन्हें टुर जाना है तो फिर ईद की नमाज पढ़ के घर भी नहीं जाया जाता, फिर इंसान सीधा कब्रस्तान जाता है। पहले घर मिलते सन, फिर इन्हों मिलने वास्ते कब्रस्तान जाना पैंदा है। इन्हों राजी रखो, इन्हों राजी टोरो। अल्लाह फरमांदा तेरा मापे दुनिया ते राजी, मैं असां ते तेरा रब राजी। इन्हों राजी रख। मुल्क यमन एक नौजवान थे, उन्हें नबी पाक के बारे सुनिया कि मदीने कोई नबी आया, ये सुनिया वो राजी हो जाए तो रब भी राजी हो जाता है। तवज्जो है ना? उच्चा बोलो सुभान अल्लाह। बस गल मुक गई है भाई। तकरीर मैंने 4-4 घंटे भी मैं सुना देव, मगर चूंकि इसाले सवाब की महफल है मेरा और भाई अल्लाह रखा दा सारे का प्रोग्राम भाई नईम साहब का यही बनया सी कि 11 बजे शुरू हो जाएगी और इंशाल्लाह 1 बजे दुआ हो जाएगी, मगर मेहमान भी थोड़े असी सारे लेट हो गए। मुल्क यमन एक नौजवान उन्हें सुनिया कि मदीने नबी आया है, वो राजी हो जाए तो रब भी, जिदा ईमान है बोले रब भी राजी हो जाता है। मलक नईम साहिब उन्हें ख्याल आया कि नमाज़ां पढ़ा तो होरे रब ना राजी होवे, रोजे रखिए होरे ना राजी होवे, ज़कातां अदा करके होरे ना राजी होवे, ते सोखा कुलिया ना बरतां जाके मदीने नबी राजी करावां ते रब राजी हो जाए। ओदी दौड़ लग गई। नौजवान हो यमन दा नौजवान दौड़ दा मदीना तैयबा वल जा रहे आओ। ओदे पैरां 'च छाले पै गए, ओदे बालां विच धूड़ जम गई। नाले दौड़ दे मदीने जा रहे आओ, नाले कहंदा सोनिया मैं यमन चो आ रहा, मेरे ते राजी हो जाई। नाले ख्याल करदा कमली वाले नूं सारे दुख सुनावांगा, जाओ कि मैं नबी पाक दी दीद करांगा। नौजवानों जब मदीना तैयबा दे करीब पहुंचे आओ, उन्होंने मदीने दियां दीवारां नजर आईयां, उन्हें आके मदीने दे दरो दीवार नूं जफ्फा मार रहे आओ। मदीने दी मिट्टी चूम के सीने नाल लगांदा है, मदीने दी मिट्टी चूम के अखियां दे नाल लगांदा है, निके निके बच्चियां नूं चूम के सीने दे नाल लगांदा है। नाले कहंदा मदीने च रहन वाले बच्चियो, तुहाडी अजमत तो सदके जावां, उन्हां हवावां च साह लैंदे हो जिन्ना हवावां च रब दा कमली वाला साह पिया लैंदा है। पुछदे पुछांदे नबी पाक दे बूहे ते आ गए। नबी पाक सहाबा की बात दे नाल बैठे ने, उन्हें मस्जिद नबवी दी आके चौखड़ फड़ लई, कह लगा सलाम अलैका या मुहम्मद। सारे सहाबा ने मुड़ के दरवाजे वाल वेखे आओ, कह लगा मैं मुहम्मद नूं मिलने आया, दसो तुहाडे विच मुहम्मद कौन है? नबी पाक ने इशारा करके करीब बुलाया, फरमाया या जा, मेरी मां ने मेरा नाम ही मुहम्मद रखिया है। उस नौजवान ने मेरे नबी दे कदम फड़ ले, अर्ज की जी सोनिया जल्दी कर, सावा दा पता कोई नहीं, छेती छेती कलमा पढ़ा मेरे ते राजी हो जाओ। सावा दा पता ही कोई नहीं, जल्दी कर कमली वाले मैनू कलमा पढ़ाओ दे। नबी पाक ने कलमा पढ़ाया, हुजूर ने अपनी नबूवत वाली निगाह नाल ओदे बेड़े च वेखी आओ। नबी पाक ने पूछया नौजवाना दस कित्थों आया वे? अर्ज की दी कमली वाला मैं मुल्क यमन चो आया हूं, मैं तेनू राजी करके रब राजी करने आया हूं। नबी पाक ने फरमाया नौजवाना
जदों अपने घरों तुरिया से दस तेरे मापियां दा की हाल सी उन्होंने किस हाल च छड़ के आए अर्ज की कमली वाले आओ मैं अपने मापियां दी कली औलाद आओ मैं अपने अबू दियां अखियां दा तारा वाओ मैं अपनी मां दे दिल दा सहारा वाओ मेरे मापे मेरे बगैर एक घड़ी नहीं जी सकदे मगर मैं तेरिया जुल्फां दी खातिर अपने मापे छड़ आया वाओ मैं अपनी बीमार मां भी छड़ आया वाओ मेरी मां भी बीमार मेरा बाबा भी बीमार कमली वाले जब मैं मदीने वाल टुरे आओ मेरी मां ने मैनू रोकिया मेरा बाबा कहन लगा वे पुत्रा तू साडी कली औलाद है असी बीमार सानू कौन संभालेगा कमली वाले मैं मापियां दी गल सुनी कोई नहीं सारा कुछ छड़ के मदीने तेनू राजी करने आ गया नबी पाक ने फरमाया नौजवाना जिदे मापे नाराज हो मुहम्मद उन्हें कदी राजी नहीं होंदा मुहम्मद ओदे राजी नहीं हो सकदा जेड़ा अपनी मां नू नाराज करके आवे जेड़ा अपने बाप नू नाराज करके आवे न किवें राजी हो सकना वा नौजवान ने अर्ज की कमली वाले आओ दस तू किवें राजी है नाले मैनू अपने नाल ही रख ले नाले दस तू किवें राजी है फरमाया नौजवाना जिन्हां वडेरियां नू नाराज करके आए जा अपने घर वापस चला जाओ जाके वडेरे मापियां नू राजी कर ले तेरे मापे उत्थे राजी हो जाणगे मैं मदीने विच राजी हो जावांगा मैं मदीने च राजी हो जावांगा मेरा रब भी राजी हो जाएगा नारा रिसाल नारा रिसाल नारा हैदरी नारा हैदरी जिन्होंने रोंदियां छड़ के आ गए उन्होंने जाके राजी कर मैं मुहम्मद इठे बैठ के तेरे ते राजी हो जावांगा ते मेरा खुदा भी तेरे ते राजी हो जाएगा मां ते प्यो जे जग दे अंदर रब दा मिठा मेवा जिसने जन्नत जाना होवे कर ले दोवां दी सेवा सारे बोलो इंशाअल्लाह कोशिश करोगे अपने मापियां नू वक्त देवोगे भाई ए मोबाइल जड़ी मुसीबत आ गई ना बला इन्हें सारे का टाइम थले नहीं 11 बेलियां कोल 11 बेलियां का टाइम एक वालदैन पुत्रा नू तरस गए बच्चे अपने बाप नू तरस गए बीवी शौहर दी तवज्जो नू तरस गई जितने घर ने जितने अफराद ने एक एक बंदे कोल एक भी नहीं दो दो मोबाइल ने मां बुलावे मोबाइल वाल वेखदे ने अम्मी वाल वेखदे ही नहीं बाप बुलावे मुड़ के वेखदे ही नहीं हाजी हज करने जा रहे कोई गारंटी नहीं कबूल है कि नहीं कबूल अल्लाह नू पता है नबी पाक ने फरमाया जड़ा अपने मापियां नू वेख के मुस्कुरावे एक मकबूल हज दा सवाब उन्हें उत्थे ही मिलेगा मेरी सारी तकरीर एक पासे आ मेरे आखिरी जुमले एक पासे नाल ले जाए जी फरमाया जड़ा फजर दी नमाज तो बाद मुस्कुरा के अपने मां ते बाप दी जियारत करे एक मकबूल हज ते 2 उमरियां दा सवाब मिलेगा अमल करोगे भाई यार 11 बेलियां नू हंस के मिलदे हो ते सीने लगा के मिलदे हो कदी जुर्रत करो हिम्मत करो जिवें यार नू मिलदे एवें कदी अपने अब्बे नू यार बना के मिलो इंज करके मिलिया करो अब्बा जी जरा मेरे सीने लगा के मैनू ठंड से पा दियो और लोग कहते हैं मैं औलाद नो मिला तो मेरी थकावट उतर जाती है तू अपने अबू की औलाद है तू अपने बच्चों मिलिया तो तेरी थकावट उतर गई है तेरा बाप थकिया तू उन्होंने मिल वो अपने बच्चे मिलेगा वो भी थकावट उतर जाएगी